اللہ فرماتے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، لفظ پہلو اللہ پھر رسول۔ اللہ فرماتے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، جڑا شخص اللہ اور اللہ دے رسول دی فرما برداری کردا، وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، جڑا بندہ اللہ اور اللہ دے رسول دے آکھے لگدا، وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، جڑا بندہ اللہ اور اللہ دے رسول دے احکامات نو تسلیم کردا، وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، جڑا بندہ اللہ اور اللہ دے رسول دے آکھے لگ جاندا ہے، اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ اللہ فرماندے نے پھر انہاں تو کیڑا انعام مل رہا ہے؟ اللہ فرماندے نے قیامت والے دن اس شخص دے اللہ کس طرح راضی ہو رہا ہے جیڑا بندہ اللہ اور اللہ دے رسول دی گل من کے دنیا تو گیا ہے۔ قیامت والے دن اللہ فرماندے نے ان دا ساتھ انبیاء دے نال ہوئے گا، ان دا ساتھ صدیقین دے نال ہوئے گا، ان دا ساتھ شہداء دے نال ہوئے گا، ان دا ساتھ نیک بندیاں تے صالحین دے نال ہوئے گا۔ اللہ راضی ہو گیا کنہ تے جنہ نے اللہ اور اللہ دے رسول دی گل من لئی ہے۔ اور ذرا ایک بخاری شریف دی حدیث نوٹ فرما لو، آج میں 5 گلاں اسلام دیاں بنیادی کرنا چاہنا، توجہ دے نال بات سن لینا۔ اللہ دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے، بخاری شریف دی حدیث ہے، اللہ دے پاک پیغمبر فرماندے نے بنی الاسلام علی 5، بنی الاسلام علی 5، اسلام دے بنیادی ارکان کنے نے؟ 5۔ کنے ارکان نے؟ ذرا بول کے دسو، اسلام دے کنے ارکان نے؟ 5۔ ذرا آواز نہیں آئی، اسلام دے کنے بنیادی ارکان نے؟ 5۔ آج 5 ارکان دے بارے دسنا چاہواں گا، 5 پورے بیان نہیں ہونے لیکن شار کر ذرا بات سمجھانا چاہنا۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ فرماندے نے بنی الاسلام علی 5، 5 ارکان نے اسلام دے بنیادی 5 ارکان، جڑا بندہ انہاں تے پابند ہے، جڑا بندہ انہاں ارکان نو ادا کردا ہے۔ کیڑے 5 ارکان نے؟ ذرا توجہ فرمانا۔ پہلے ارکان کلمہ شہادت، پہلا رکن اسلام دا کیے کلمہ شہادت، دوسرا رکن کیے نماز، 2 رکن ہو گئے، تیسرا رکن کیے زکات، چوتھا رکن کیے روزہ، تے 5واں رکن کیے حج۔ میں ہن 5 ارکان اسلام دے بنیادی تواڈے سامنے رکھے نے۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا نے فرمایا بنی الاسلام علی 5۔ ہن پہلا رکان دے بارے سن لو، جنہیں گواہی دے دیتی، کیڑی گواہی؟ اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ گواہی دے دیتی کہ اللہ
ایک کے اللہ دی وحدانیت تے گواہی دے دیتی ہے اور نبی علیہ السلام نو اپنا رہبر تے رہنما مان لیا ایک گواہی دے دیتی ہے کلمہ پڑھ کے تے ایمان لے آیا مسلمان ہو گیا تے دوسرا نمبر تے دوسرا اسلام دا رکن کی ہے اللہ دے محبوب پیغمبر نے فرمایا نماز بنی الاسلام علی خمس بنی الاسلام علی خمس اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نماز دے بارے دس دیتا ہے وقت بڑا مختصر ہے اللہ دے محبوب پیغمبر نے حدیث دے الفاظ بھی نے یہ بھی ذرا نوٹ فرما لو اللہ دے محبوب پیغمبر دی نماز جیڑی ہے آپ فرماندے نے نماز میری اکھاں دی ٹھنڈک ہے نماز مینوں سکون تے چین پہنچاندی ہے الصلاۃ قرۃ عینی اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے الصلاۃ قرۃ عینی اللہ دے محبوب پیغمبر دے الفاظ نے کہ نماز جیڑی ہے میں محمد دی اکھاں دی ٹھنڈک ہے سبحان اللہ اللہ اکبر میں دس رہا اسلام دے بنیادی ارکان کنے نے پانچ ارکان نے اے اللہ دی امانت ہے یاد ہے نا کہ پچھلے جمعے میں امانت یا کچھ گلاں ہوئیاں سن اے نماز پانچ ارکان اللہ دی امانت ہے اللہ دی امانت ہے ہن اس امانت دے اندر اسی دیکھدے اسی کنا کو پورا اتر رہے ہیں اللہ دے محبوب پیغمبر دے صحابہ نبی کریم دے صحابہ نبی کریم دے ساتھی جنہیں نبی پاک علیہ السلام دے حبدار نے اللہ دے محبوب پیغمبر دے ساتھی اے ہن جیڑے نے انہاں نے کس طرح پانچ ارکان نو عمل کر کے دکھایا ہے اللہ دے محبوب پیغمبر دے جانثار صحابہ دا عمل کیے اللہ دے محبوب پیغمبر دے صحابہ نے اس پنج ارکان تے کیویں عمل کیتا ہے اللہ اکبر اللہ دے پنج امانتاں دے اوتے کیویں عمل پیرا ہوئے نے اللہ دے محبوب پیغمبر دے صحابہ نے پنج عمل کر کے دکھائے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نماز ہے دوسرا ارکان نماز دے بارے تذکرہ ہے نماز دے بارے چند باتاں کر کے بات آگے چلاواں گا نبی علیہ السلام دے صحابہ نے نماز پڑھ دے نے دل نو سکون آندا ہے اطمینان آندا ہے دل دی اندر محبت نماز پیدا ہوندی ہے قرب اللہ دا حاصل ہو جاندا ہے اور اج اسی اپنی نماز دے ول ذرا دھیان کریے کہ ساڈیاں نمازاں صحابہ کرام دے طرو طریقے دے مطابق ہے نے یا نہیں ہے نبی علیہ السلام دی سنت دے مطابق ساڈی نماز ہے یا نہیں ہے اسی اج نماز بھی پڑھدے ہاں لیکن دل دی اندر سکون نہیں بے چینی نظر آ رہی ہے صبح دے ٹائم بے چین دوپہر دے ٹائم بے چین رات دے وقت سون لگیا بے چین سانو سکون تے اطمینان نہیں ملدا صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نماز پڑھدے نے تے دل نو اقرار پہنچدا ہے اطمینان نال نماز پڑھدے نے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جناب آقا فرماندے نے بلال اٹھ ذرا اذان کہہ دل نو سکون مل جائے سبحان اللہ پتہ چلیا کہ جدو سکون دی کوئی گل لبنی لبانی ہوئے تے تیرے میرے مرشد پاک صلی اللہ علیہ وسلم بلال نو عرض فرماندے نے بلال اٹھ اذان پڑھ تے دل نو سکون مل جائے چین آ جائے اللہ جناب بلال اذان پڑھ دے نے میرے تیرے پاک پیغمبر نو سکون مل جاندہ اذان دے الفاظ سن کے سکون آ جاندہ ہے اج دا مسلمان اذان سن کے پریشان ہو جاندہ ہے اللہ پھر کہندہ میری دعا اللہ قبول نہیں کردہ پھر آخدہ میری زندگی دی اندر سکون تے چین نہیں ہے گا میری زندگی دی اندر بربادی نظر آ رہی ہے میری زندگی دی اندر میری زندگی دے لمحات جیڑے نے بے چین نظر آ رہے نے رب دی
ربوبیت دا تو انکار کر دیں، رب دے اگے تو سجدہ کرن واسطے تیار نہیں، پھر تو کہنا کہ میری زندگی دے اندر سکون آ جائے۔ اللہ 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 دے پاک پیغمبر فرماندے نے اے بلال اٹھ اذان پڑھ۔ اللہ اکبر۔ مینوں ایتھے ایک ہور بھی حدیث یاد آئی، آقا علیہ الصلوۃ والسلام صحابہ دے نال جا رہے نے، کافر بچے جڑے نے وہ گلی محلے دی اندر کھیڑ رہے نے، اللہ دے پاک پیغمبر دے نال آپ دا غلام حضرت بلال رضی اللہ تعالی عنہ بھی نال تے کافر بچے آکھ دے نے اے مسلماناں دا پیر جا رہا ہے تے نال بلال او جا رہا ہے جڑا ایس الفاظ نال اذان پڑھدا ہے۔ کافر بچے حضرت بلال دی آواز دے ترانے گاندے نے، آپ جس طرح بلال اذان پڑھ دے نے نا تے کافر بچے بلال نو دے کے رضی اللہ تعالی عنہ اسی طرح الفاظ اذان دے پڑھ دے نے۔ میرے تیرے آقا کھڑے ہو جاندے نے، کھڑے ہو کے بچیاں دیاں گلاں سن دے نے۔ آخر کار آقا تھوڑے جے دور ہوئے نا تے آقا فرماندے نے میرے یار صحابیو ساتھیو سنو، اے ذرا بچیاں نو پکڑ کے لے آؤ۔ بچیاں نو پکڑ کے لے آندا نا ابو حذیفہ ایک صحابی ہے، یہ بچہ ہے، اے بچیاں جو تھوڑا جا بڑا ہے تے آقا علیہ الصلوۃ والسلام آکھدے نے اے بچیو گل تے سنو، تسی اے الفاظ کتھوں سنے نے؟ آکھدے نے جناب اسی بلال رضی اللہ تعالی عنہ انہاں دے الفاظ اسی سنے نے۔ تے آقا فرماندے نے اچھا اے تو بچہ بڑا ہے، تیرا نام کی ہے؟ اے جی میرا نام محظور ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے محظورہ ذرا تو بھی اذان سنا۔ یہ مسلمان نہیں ہوئے، کافر نے ابو محظورہ جنہ دا نام ہے رضی اللہ تعالی عنہ تے ابو محظورہ نے اذان پڑھی ہے۔ ابو محظورہ اذان پڑھ دے، آقا علیہ الصلوۃ والسلام اپنے مبارک ہاتھ ابو محظورہ دے گلاں تے لگاندے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام محبت دا اظہار فرماندے نے تے دل دی اندر ہی اللہ نال عرضاں کر دے نے۔ ابو محظورہ دی آواز بڑی سریلی ہے، اللہ اندے تے رحم فرما۔ اللہ اکبر۔ ابو محظورہ اذان پڑھ دے، اذان مکمل ہوئی ہے تے نال ہی کہندا آقا جی ہاتھ کڈو مینوں مسلمان کر لو۔ سبحان اللہ، کلمہ پڑھدا تے مسلمان ہو جاندا۔ عرض کر دینے اللہ دے محبوب پیغمبر جی تسی تے مکیوں مدینے ہجرت کر جانا ہے تے کیوں نہ ہوئے بیت اللہ دا مینوں مؤذن مقرر کر دو۔ اللہ اکبر۔ ایتھے ایک اور بات بھی سن لو، اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جدو آقا نے ابو محظورہ دی اذان سنی ہے، حدیث دے الفاظ نے آقا نے اپنی جیب مبارک اپنی جیب دے بلال دے کولو وہ پیسے لینے تے کچھ دینار نہ درم و دینار کڈ کے نا بطور تحفہ بچے دی ہمدردی واسطے انہاں انعام دیتا ہے۔ جڑے جڑے بچے نے نا اذان سنائیے، اللہ اکبر، پتا چلیا کہ بچیاں دے نال اس طرح دا تعاون کرنا، انہاں دی جڑا نا انہاں دے نال شفقت نال پیش آنا، انہاں دے نال پیار تے محبت دی بات کرنی، اگر بطور انعام انہاں نو کو پیسہ دیتا جائے تے جائز ہے۔ اللہ اکبر۔ جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حضرت ابو محظورہ رضی اللہ تعالی عنہ دی اس گل نو سنیا ہے، اللہ اگے دعا کیتی ہے تے بیت اللہ دا مؤذن ابو محظورہ رضی اللہ تعالی عنہ مقرر ہوئے نے۔ اسی طرح تانوں دسیا پچھلے جمعے دی اندر بھی کہ عثمان بن طلحہ رضی اللہ تعالی عنہ صحابیوں نے کہ جنہ دے کول بیت اللہ دیا چابیاں سن تے اج تک اسے خاندان چو ہی لگیاں آ رہی نے۔ اسی طرح ابو محظورہ رضی اللہ تعالی عنہ صحابی جڑے نے جڑے مؤذن بیت اللہ دے مقرر ہوئے نے، اسے
خاندان چو آج بھی ابو محذورہ دے خاندان چو بیت اللہ دا موزن لگا آ رہا ہے. اللہ اکبر. میں دس اے ریاسا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی حدیث 5 بنیادی ارکان دی. بنی الاسلام علی 5. دوسرا ارکان نماز. آج دیکھ ذرا تو اپنی نماز والتحان مر, صحابہ دی نماز والتحان مر, صحابہ دی نماز تے ذرا غور کر, اپنی نماز تے غور کر. اسی اللہ اکبر کہہ کے ہاتھ بن دے ہاں تے ساڈے ہاتھ دوویں ہاتھ جڑے نے سکون نال رہندے ہی نہیں. کتے ہاتھ سر تے جا رہا ہے, کتے جناب کتے خارش ہو رہی ہے, کتے خارش ہو رہی ہے, کتے دھیان جا رہا ہے. نماز دی حالت دی اندر کھڑا ہے تے اپنی دکان دا حساب کتاب کر رہا ہے. نماز دی حالت چ کھڑا ہے تے اوندا ذہن جیڑا ہے اپنی فیکٹری دی اندر ہے. نماز دی حالت چ کھڑا ہے اوندا خیال اپنی برادری دی اندر ہے. نماز دی حالت چ کھڑا ہے اوندا خیال اپنے بچیاں دی اندر ہے. نانا میرے ویر ایسی نماز اللہ نو پسند نہیں. اے دیکھ نماز کیسی نماز ہے. صحابہ اکرام نماز دی حالت دی اندر نے تیر لگ جاندا ہے, تیر لگیا خون بہ رہا ہے, لیکن نماز دی حالت دی اندر نے پتہ ہی نہیں تیر لگیا ہے. اللہ نہ رابطہ اینا کو مضبوط ہے. آتے حضرت اب عمر فاروق دی گل سناوا. حضرت عمر رضی اللہ تعالی عنہ وقت خلیفہ نے مصلی رسول دی امامت فرمان واسطے تیار نے. مسجد نبوی ہے, سردی دا موسم ہے, فجر دی نماز واسطے اگے آئے نے. 2 روایات نے کہ ابو لولو جڑا حملہ کرنے واسطے آیا ہے, ایک روایت دی اندر ہے کہ ابو لولو اگلی صف دی اندر ہے, ایک روایت دی اندر ہے ابو لولو ممبر رسول دے پیچھے چھپ گیا ہے. اے دیکھ ذرا نماز دی بات کرنے لگا کہ کس طرح دی عبادت ہے, لذت والی عبادت, اطمینان والی عبادت, جڑی او عبادت ہے جڑی تینوں مینوں دل نو سکون پہنچان والی عبادت دی گل ہو رہی ہے. اللہ اللہ. اے دیکھ حضرت عمر رضی اللہ تعالی عنہ مصلی رسول تے کھڑے نے. ابو لولو نے حملہ کر دیتا ہے, فجر دی نماز ہے, ابو لولو گر نے حملہ کیتا ہے, حضرت عمر گر جاندے نے. جدو گرے نے تے بیک تے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ نے اے پتہ اے چلیا کہ امام جیڑا ہے ان دے پیچھے مقتدی ہوئے. جیڑا اگر امام کو مسئلہ بن جائے تے امام دی جگہ تے مسلح تے آ سکے. اللہ اللہ. باتاں بڑیاں نے لیکن وقت شارٹ کاٹے. اللہ اللہ. حضرت عمر گر جاندے نے, عبد الرحمن بن عوف امامت واسطے اگے آ جاندے نے. صحابہ دا جمع کفیل ہے, کسی نے نماز نہیں چھوڑی, کسی نے نماز نہیں چھڑی, کسی نے نماز نہیں توڑی. حضرت عمر گر جاندے نے. اے نماز دی لذت, اے نماز پڑھ رہے تے سکون تے اطمینان ہے. حضرت عمر گر جاندے نے. نماز اسی طرح صحابہ نے جاری رکھی ہے. اللہ اللہ. میں دس اے ریاسا کہ نبی علیہ السلام دی جڑی نماز ہے نا, آقا فرماندے نے میری نماز جیڑی ہے وہ میری اکھاں دی ٹھنڈک ہے, اکھاں دی ٹھنڈک بناؤ, اطمینان تے سکون نال اللہ دی بندگی اختیار کریا کرو. جدو اللہ دے گھراں دے اندر آ جاؤ تے پھر سکون نال اللہ دی عبادت کریا کرو. اللہ اکبر. ایک اور بخاری شریف دی حدیث میرے سامنے آئی, میں چاہنا ہوں بھی تواڈے نال شیئر کرتا جاواں. اللہ دے محبوب پیغمبر فرماندے نے منافق آدمی مسجد دے اندر ابل تے آندا نہیں, اگر آ جائے تے وہ ایسا مثال آقا فرماندے نے کہ جویں کوئی جانور نو کسے
دے نال ٹھک دیتا جائے ٹوکرا اتے دے دیتا جائے تے او بڑا بے چین ہوندا کہ مینوں کدو چھڈیا جائے تے میں باہر نکلاں ٹوکرے چوں تے منافق دی مثال آقا فرماندے نے اس طرح ہے کہ جدوں مسجد دے اندر داخل ہوندا نا تے اودی کوشش ہوندی میں جلدی جلدی باہر نکلاں مینوں مولوی نے قید کر لیا مینوں نماز ایڈی لمبی پڑھا دیتی اللہ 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 مینوں یاد ہے حضرت حذیفہ بن ایمان رضی اللہ تعالی عنہ آقا علیہ السلام دے گھر دے اندر اے رات قیام کر رات گزارن واسطے چلے گئے انہاں دا ذہن کی ہے کہ میں دیکھا آقا علیہ السلام رات نو کس طرح دی نماز پڑھ دینے اللہ اکبر حضرت ایمان حضرت حذیفہ بن ایمان رضی اللہ تعالی عنہ اے ہن آقا علیہ السلام دے گھر دے اندر نے آقا اٹھے نے آقا قیام واسطے اٹھے نے حضرت حذیفہ بن ایمان رضی اللہ تعالی عنہ بھی اٹھے نے تے آقا دے نال کھڑے ہو جاندے نے آقا علیہ السلام نے قیام شروع کیتا ہے سورۃ البقرہ پڑھی ہے تے حضرت حذیفہ دے ذہن دی اندر ہو سکتا ہے آخری آیات پڑھ کے دیا کر کوچ چلے جاؤں اللہ اکبر میں صبح ہی پڑھ رہا تھا کہ حضرت حذیفہ بن ایمان دا واقعہ کٹیا ہے تے حضرت حذیفہ بن ایمان رضی اللہ تعالی عنہ دا بڑا بہترین واقعہ ہے دل خوش ہو گیا ایمان تازہ ہو گیا حضرت حذیفہ بن ایمان اس حدیث دے راوی نے آخ دینے سورۃ البقرہ ختم ہوئی تے آقا نے سورۃ آل عمران شروع کر لی ہے سورۃ النساء پڑھی ہے سورۃ الاحزاب پڑھی ہے حدیث دی اندر آندا ہے کہ پہلی رکعت دی اندر آقا نے 5 سپارے پڑھے نے کنے سپارے 5 سپارے آقا علیہ السلام نے پڑھے نے اللہ اکبر آقا علیہ السلام دی تہجد دی نماز ہے تہجد دی نماز دی اندر اتنا لمبا قیام ہے اللہ اکبر اتھے بات آئی تے آن والا رمضان اے 5 ارکان دے اندر روزے دا بھی ذکر ہے نا تے او ذرا پھر روزے دی گل کر لئیے اللہ اکبر اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دے روزے دا ذکر اللہ دے محبوب پیغمبر جناب محمد اے بھی بخاری دی حدیث ہے نوٹ فرما لو اللہ دے پاک پیغمبر فرماندے نے من قام رمضان ایمانا و احتسابا آقا علیہ السلام نے 23ویں تاک رات بخاری دے الفاظ جڑے کہتے ہیں کہ آقا علیہ السلام نے تراویح نماز نہیں پڑھی ہر روز تہجدی نماز آقا نفلی عبادت تہجدی دی نماز تراویح نماز ہے اور پورا رمضان میرے آقا پڑھ دینے اور 23ویں تاک رات حدیث دی الفاظ آقا علیہ السلام نے 23ویں تاک رات نو مسجد نبوی چائے نے تے صحابہ چاند بیٹھے نے آقا کہتے ہیں او ذرا نماز ہی پڑھ لیے آقا علیہ السلام نے 23ویں دی تاک رات نو امامت تراویح کرائیے آقا علیہ السلام نے تراویح صحابیہ نو پڑھائیے اگلے دن بھی پڑھائیے اور صحابہ دا ذوق شوق بڑھتا جا رہا ہے ساڈے کی ہوندا ہے جدوں پہلو رمضان پہلا ہوندا ہے نا تے مسجداں فل دوسرا ہوندا اس تو کٹ تیسرا ہوندا کٹ جدوں 27واں 28واں ہوندا تے وہی چند نمازی مسلمان ہیں نا اسی اللہ خیر کرے بڑے پکے مسلمان ہیں اسلام دے 5 بنیادی ارکان دی بات ہو رہی ہے کہ اللہ دی امانت ہے ساڈے کول اسی خیانت کرتے پھردے اپنے آپ نو مسلمان کہندے ہیں اور پھر کہندے ہیں ساڈی دعا اللہ قبول نہیں کردا ساڈی روزی دی اندر اللہ برکت نہیں پاندا اسی بے چین ہی رہندے ہیں نالے مسلماناں تے ارکان پورے ادا نہیں کردا اللہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم 27ویں دی رات ہے تے مسجد نبوی
صحابہ نال فل اللہ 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 دے پاک پیغمبر نے تراوی دی نماز پڑھائی ہے تے پہلے دن کاٹنے دوسرے دن ودے گئے تیسرے دن ودے گئے صحابہ دی تعداد جویں جویں دن ودے گئے تراوی دے صحابہ ودے گئے نے تے ساڈے جویں جویں دن شروع چ نے تے ساڈے ساتھی ودے جاندے نے تے جویں جویں دن رمضان دے گزرتے جاندے نے نمازی گھٹتے جاندے نے اے ساڈا ایمان سو ودنا چاہیے کہ گھٹنا چاہیے ودنا چاہیے اور رمضان آ رہا ہے اللہ دے محبوب پیغمبر فرماندے نے من قام رمضان ایمانا و احتسابا جڑا بندہ رمضان دا قیام کردا ہے تراوی پڑھدا ہے اللہ دے محبوب پیغمبر دے الفاظ ذرا غور کرنے کے سن لینا توجہ فرماؤ من قام رمضان احتسابا اللہ دے پاک پیغمبر فرماندے نے من قام رمضان ایمانا و احتسابا جڑا بندہ رمضان دا قیام کردا ہے تراوی پڑھدا ہے اللہ دے محبوب پیغمبر فرماندے نے ان دے سارے گناہ ہی معاف کر دیتے جاندے نے سبحان اللہ اور اللہ دے گھر دے اندر آؤ یا اپنے گھر دے اندر پڑھو اور رمضان دا احترام کرو تراوی پڑھو رمضان دے اندر بڑیاں لہراں تے بہراں نے اللہ اکبر تے کہن والا کہندا ہے آ رہا ای ماہ رمضان توجہ فرمانا آ رہا ای ماہ رمضان مومنا ساریاں تو اچھی جندی شان مومنا اے روزے مومن ہی رکھ دینے کہ کافر رکھ دینے تے مسجداں آباد مومن کر دینے کہ کافر کر دینے اہتمام تراوی دا نماز دا قرآن دا مومن کر دینے کہ کافر کر دینے اللہ اکبر بین العبدی و بین الکفری ترک الصلاۃ اللہ دے پاک پیغمبر فرمان دینے کہ مومن اور کافر دے درمیان اگر فرق ہے تو صرف نماز دا فرق ہے جڑا نماز نہیں پڑھدا وہ مسلمان نہیں اللہ اللہ کہن والا کہندا آ رہی ماہ رمضان مومنا ساریاں تو اچھی جندی شان مومنا اندے وچ ایک جڑی نیکی کوئی کماوے گا اندے وچ ایک جڑا نیکی کوئی کماوے گا 70 گنا ود اجر رب کول پاوے گا اجر رب کولوں پاوے گا اے کہہ کے محبوب رحمان اے کہہ کے محبوب رحمان مومنا ساریاں تو اچھی جندی شان مومنا آ رہی ماہ رمضان مومنا اندے وچ روزہ جھیڑا رکھے رکھاوے گا اندے وچ روزہ جھیڑا رکھے تے رکھاوے گا بڑا اچا مرتبہ اور رب کول پاوے گا انہوں دے گا دیدار رحمان اپئی اللہ اللہ آ رہی ماہ رمضان مومنا ساریاں تو اچھی جندی شان مومنا غور نال سن لو غور نال سن لو اعلان رحمان دا غور نال سن لو اعلان رحمان دا ساریاں مہینیاں چوں شان ہے رمضان دا اندے وچ آیا سی قرآن مومنا اندے وچ آیا سی قرآن مومنا ساریاں چو اچھی شان ساریاں چو اچھی جد ساریاں تو اچھی جندی شان مومنا آ رہی ماہ رمضان
مومنا ساریاں تو اچھی جندی شان مومنا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے احکامات اللہ نے قرآن دے اندر فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ جن نے میری اطاعت کی تھی اللہ دی اطاعت کی تھی وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا اللہ فرماندے نے اندے واسطے انعام ہے کندے واسطے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ جنہیں اللہ اور اللہ دے رسول دی گل مننی وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ جنہیں اللہ اور اللہ دے احکامات نو تسلیم کیتا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ میرے ویراتے میرے دوستا ایک خالق نگر دے اندر رہن والیا ارد گرد آن والیا کار جا کے قرآن دا 5واں سپارہ کھول لئی سورۃ النساء دی اندر اس آیت دا مطالعہ کر لئی اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ جنہیں اللہ اور اللہ دے رسول دی اطاعت کی تھی وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ جنہیں اللہ اور اللہ دے رسول دی فرما برداری کی تھی ایتھے تیسری گل کوئی نہیں کلمے دی اندر بھی 2 باتاں اور ارکان اسلام دی اندر بھی پہلیاں 5 باتاں دی اندر اے تذکرہ ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ ایک اور حدیث سن لو تو بات ختم کریے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی بیٹی حضرت اسماء رضی اللہ تعالی عنہ انہاں دی اما جان مکیوں چل کے مدینے دے اندر آئی ہے مدینے دے اندر آنے ہی اپنی بیٹی دا گھر دا دروازہ کھٹکھٹایا ہے بیٹی نے دیکھا کہ میری اماں آئی ہے اماں یہ مسلمان نہیں ہوئی فوری اماں نو مل کے تے آخ دی ہے اماں جان تسی ایتھے ٹھہرو اماں جان اپنے گھر دے باہر کھڑیاں کیتا ہے تے اماں جان فٹافٹ تیرے میرے مرشد پاک کول پہنچ جاندیاں نے آخ دی اللہ دے رسول جی مینوں دسو میری اماں آئی ہے مکے تو ملن واسطے تہاڈا کی آرڈر ہے اگر کہندے ہو تے میں مل لینی ہاں اللہ اللہ یہی قرآن دی آیات وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے قُلْ إِنْ كَانَ آبَاؤُكُمْ وَأَبْنَاؤُكُمْ اللہ نے قرآن دی اندر فرمایا ہے یہ سورت جڑی یہ سورت توبہ ہے 10واں پارہ ہے اللہ فرماندے نے قُلْ إِنْ كَانَ آبَاؤُكُمْ وَأَبْنَاؤُكُمْ وَإِخْوَانُكُمْ وَأَزْوَاجُكُمْ وَعَشِيرَتُكُمْ وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا أَحَبَّ إِلَيْكُمْ مِنَ اللَّهِ وَرَسُولِهِ بتا کی چلے ہے کہ ماں باپ بھی آ جان پہنا پڑا بھی آ جان اللہ اکبر حضرت اماں جان اسماء دی اماں آئی ہے تے حضرت اماں جان عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی بہن ہے ابو بکر دی بیٹی ہے اے جا کے آقا کو پہلو پوچھ دی ہے کہ دسو میں اپنی ماں نو مل سکتی ہے کہ نہیں مل سکتی اینو کہندے اطاعت اینو کہندے فرما برداری اللہ اکبر حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہا تیری میری اماں جان حضرت ام حبیبہ ابو سفیان دی بیٹی حضرت حضرت ام حبیبہ نبی پاک علیہ السلام دے حجرت دے اندر آپ دی چارپائی دے کول کھڑیاں نے دروازہ کھٹکھٹایا جاندا ہے اے کون میں بیٹی تیرا باپ ابو سفیان یہ مسلمان نہیں ہوئے اے کافر نے تے نبی علیہ السلام دے گھر بیٹی نو ملن آئے نے اللہ اکبر اے دے
ویخ اطاعت ہو رہی ہے. بیٹی جدو کول باپ نو ملدی ہے تے چار پائی تے میرے پاک پیغمبر دا بستر وچھے ہے تے ہن اماں بستر جڑی ہے اٹھا رہی ہے. ابو سفیان نو کہندی ذرا ٹھہر جو ابا جان, تسی بیٹھنا نہیں, بستر نو ولیٹیا تے رکھ دیتا ہے. ابو سفیان دے ذہن دی اندر بات ہے کہ پتہ نہیں بیٹی ہن کوئی نواں بستر وشان لگی ہے, پتہ نہیں کہ میں اس بستر دے قابل نہیں. ہوندا ہے نا گھراں دے اندر بیٹیاں دے کول ماں باپ آن تے بیٹیاں نو بڑی خوشی چڑھ دی ہے کہ ساڈے گھر دے اندر اج ساڈا باپ سانو ملن آیا یا ساڈی ماں ملن آئی ہے. بیٹی بڑی خوش ہوندی ہے تے باپ نے سمجھیا کہ میرے واسطے کوئی نواں بستر کڈن لگ گئی ہے تے بستر ولیڑ کے نا رکھ دیتا ہے تے آکھدی ابا جان تے بیٹھ جاؤ. تے آخر کار سردار سی نا تے نہیں رہیا نالے بیٹی سی, آکھدا ہے کہ کی گل ہے بستر اٹھا لیا میں بستر دے قابل نہیں. آکھدی نے اما جان اے بستر پا کے تسی نہ پاک ہو, اس بستر دے لائق ہی نہیں, تسی مشرک اطاعت کر دیتی ہے. وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ, میں دس رہا سا کہ اللہ نے اللہ نے انعامات رکھے نے اس آیت دے اندر کنا دے. وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ, جنہیں اللہ اور اللہ دی گل مان لئیے انہاں واسطے انعام نے. کی انعام نے سن لو ذرا, اللہ نے قیامت والے دن انہاں دے انعامات رکھے نے. فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ علیہم, اے انعامات کیڑے نے من النبیین, اللہ فرماندے نے انہاں دا ساتھ قیامت والے دن نبیاں دے نال ہوئے گا. نبیاں دے نال ساتھ کنہ دا جنہاں نے اللہ اور اللہ دے رسول دے احکامات مننے, اللہ اور اللہ دے رسول دی گل تے اپنا سر تسلیم کر دیتا, اللہ اور اللہ دے رسول دی گل لائیے تے اپنے وڈیاں دی گل سامنے نہیں رکھی, کسے دوسرے بابے چاچے تی گل نہیں رکھی. فرمایا اللہ فرماندے نے علیہم من النبیین والصدیقین, انہاں دا قیامت والے دن ساتھ ہوئے گا صدیقین دے نال, والشہداء والصالحین, انہاں دا ساتھ ہوئے گا شہیداں دے نال, صالح لوگاں نیک لوگاں دے نال ساتھ ہوئے گا. اللہ کے دعا ہے کہ اللہ سانو صحیح کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے, اور قیامت والے دن انہاں نیک لوگاں دا, انبیاء دا, صلحاء دا, شہداء دا, صالحین دا, صدیقین دا قیامت والے دن اللہ سانو ساتھ نصیب فرمائے. جو سنیا سنایا گیا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.